اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ قد نرى تقلب وجهك في السماء، فلنولينك قبلة ترضاها، وجهك شطر المسجد الحرام۔ صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 23 ربیع الثانی سن 1447 ہجری بمطابق 17 اکتوبر سن 2025 خطبہ جمعۃ المبارک کا عنوان ہے جمال مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ پہلے نمبر تے میں دسنا چاہنا کہ اس عنوان دی اہمیت اور اس نو بیان کرن دی ضرورت کی۔ بعض علماء کرام جنہ دے علم وچ بھی کوئی شک نہیں، عمل وچ بھی کوئی شک نہیں، تقوی طہارت نیکی وچ بھی شک نہیں، لیکن اس ساڈے ورگے کسی بندے کولوں جمال مصطفیٰ دا جدوں عنوان سنتے نے تو جلسیاں دے اندر ہی وہ اس بات کا اظہار کرتے ہیں بھی جمال مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بیان نہیں کرنا چاہیے، تسی آپ صلی اللہ علیہ وسلم دا مشن بیان کرو۔ تو بات یہ ہے کہ میرے نزدیک مشن بیان کرنا بھی ضروری ہے اور سونے نبی دا حسن بیان کرنا بھی ضروری ہے۔ اور اس مسجد کے اندر بالخصوص جو ہر جمعہ پڑھن والے میرے احباب بھائی نے بہناں نے انہوں نے پتہ ہے کہ سونے پیغمبر دے مشن تے بھی الحمدللہ خطبات جمعہ دیتے جاندے۔ توحید دا موضوع بھی اتنے بیان ہوتا ہے، تو سنیا ہوئے گا۔ سونے نبی دا مشن ہے نا توحید، سنت بھی بیان ہوتی ہے۔
توحید دی خاطر پہنچن والیاں مصیبتاں سونے نبی دے اور سونے نبی دے صحابہ دے یہ بھی بیان ہوندے نے۔ تو اللہ ذوالجلال والاکرام دی جتھے ساڈے تے نعمت ہے کہ اللہ نے سانو ایک پیر سیرت دا سونا عطا فرمایا ہے، جتھے اللہ دی نعمت ہے کہ اللہ نے سانو پیر دیتا ہے، وہ اخلاق دا سونا ہے، کردار دا سونا ہے، گفتار دا سونا ہے، اوتھے اللہ دی ساڈے تے یہ بھی نعمت ہے کہ اللہ نے سانو وہ پیر دیتا ہے جڑا سورت دا بھی سونا ہے۔ جے سیرت دا اظہار کرنا چاہیے تو بولو سورت دا بھی کرنا چاہیے نا۔ اور عام تسی دیکھتے ہو دنیا دے اندر کہ سونیاں سونیاں گلاں کسے بندے دیاں سنائیے تے لوکی آندے نے یار یہ دیاں گلاں ایڈیاں سونیاں نے، اسی یہ دی شکل ویکھنا چاہنے، شکلوں واقف نہیں، لیکن گلاں سن سن کے دل کرتا ہے کہ یہ دیاں گلاں ایڈیاں سونیاں نے تے یہ دی شکل ویکھیے۔ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا جمال، آپ دا حسن بیان کرن دا مقصد یہ ہے کہ آپ نو ویکھن دی تڑپ پیدا ہوئے دل وچ، اور یقیناً ہر مسلمان دے دل وچ سونے نبی نو دیکھن دی تڑپ ہے، اور جب وہ تڑپ ہوئے گی تو پھر ایسے اعمال کرنے آسانی ہو جائے گی کہ جن اعمال دی وجہ تو اللہ دیدار مصطفیٰ نصیب کر۔ تو میرا پیر، میرا مرشد، میرے رہبر کامل حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت دے بھی سونے تے بولو سورت دے بھی۔ اور یاد رکھنا سیرت سورت دی محتاج نہیں، لیکن سورت سیرت دی محتاج ہے۔ گل سمجھا جائے، سورت ہمیشہ سیرت دی محتاج ہے، لیکن سیرت سورت دی محتاج نہیں ہوتی۔ بندہ سورت دا سونا نہ ہوئے، گلاں سونیاں کرے تے لوکی آندے نے بندہ ہی ہے، بھاویں سونا نہیں کو جائیے پر گلاں بڑیاں سونیاں کردا ہے، اے دے عمل بڑے اچھے نے، بڑا نیک آدمی ہے، تہجد گزار ہے، لیکن ایک بندہ سونا بڑا ہے پر عمل چنگے نہیں۔ لوکی کی آندے نے بندہ کہدا ہے تے آندے ہو نا۔ اس واسطے سیرت اچھی ہونی چاہیے، صورت اچھی نہ بھی ہوئے، حبشے تو وکدا وکاندا آوے تے موٹے موٹے ہونٹاں والا ہووے تے مل اے پیندا ہے کہ چلدا زمین تے وے پیراں دا کھڑاک جنت تے جاندا۔ تے جے صورت سونی ہووے، چہرہ چمکدا ہووے، ماں لاڈ نہ رکھے میرا پتر ابو لہب ہے، اے ابو لہب جڑا ہے نا، یہ دا اصل نام سی عبد العزا۔ ابو لہب کیوں آندی سی یہ دی ماں؟ یہ دا چہرہ جڑا ہے نا شولے دی طرح پخدا سی، تے کی آندی سی میرا پتر کی ہے ابو لہب، شولے دا پیو، شولے دا بھی کی مطلب شولے دی کی جرت میرے پتر دے حسن دا مقابلہ کرے۔ اللہ کیا اچھا سیسلا نارن ذات لہب، اے جڑا شولے والا ہے نا، شولے دا پیو، اینو شولے والی اگ دے حوالے کرانگا میں۔ معلوم ہوتا ہے سیرت اچھی ہونی چاہیے، صورت اچھی ہو جائے اللہ دی دین ہے، اگر نہ بھی ہوئے تو گزارا ہو جاتا۔ تو صورت بھی ہوئے پھر جگاں دے پیر دی، آکو سبحان اللہ۔
بشیر تے نذیر دی، سراج تے منیر دی، میرے تے تواڈے پیر دی۔ جدو یہودیاں تانے مارے کہ سرکار تسی قرآن اپنا استعمال کردے ہو، نبوت رسالت تہاڈی اپنی ہے، تے پھر قبلہ ساڈا بیت المقدس کیوں استعمال کردے ہو؟ میرے مصطفیٰ دے دل وچ خواہش ہے۔ بعض مفسرین کہندے نے اجے اللہ دے نبی نے منہ خواہش دا اظہار نہیں کیتا، آسمان وال صرف نظراں اٹھائیاں نے، حسرت بھری نگاہ۔ کی آندے نے اس نگاہ نو؟ جس نگاہ دے اندر کوئی حسرت، کوئی التجا منہ نہ آکھے، انہاں نگاہاں نو آکھیدا حسرت بھریاں نگاہاں میرے نبی سونے نے آسمان وال اٹھائیاں۔ اللہ ذوالجلال والاکرام نے ماریا کیمرہ۔ قد نرى تقلب وجهك في السماء سونیا تسی اتوں تسی تھلیوں اتے ساڈے وال ویندے ہو، اسی اتوں تواڈے وال وینے ہاں۔ تسی اس ویلے مسجد رحمان دے دروازے بھی ویکھ رہے ہو، کی آندے؟ تسی اس ٹائم مسجد رحمان دے پکھے بھی، تسی اس ویلے مسجد دیاں الماریاں بھی، دیواراں بھی، مصلا تے ممبر بھی، پر ایک ہوندا ہے اصل ویکھنا، مین مرکزی ویکھنا، او نظر اس ویلے میری تواڈی میرے تے کی آندے؟ اللہ ذوالجلال ہر شے ویندا ہے، اللہ تو کوئی شے اولے ویندا ہے نا۔ اللہ فرماندے نے قد نرا تقلب وجہک، سونیا تیرے چہرے دا اسمان وال پھرنا اسی وینے ہاں۔ اللہ تسی تو ہر شے ہی ویندے ہو، فرمایا ایویں محبت نال میں کسے نو نہیں ویندا جویں سونے نو ویندا۔ قد نرى تقلب وجهك في السماء، سونیا تواڈے چہرے دا آسمان وال پھرنا اسی وینے ہاں۔ اللہ اکبر۔ قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها، سونیا کوئی گل نہیں، جیڑا قبلہ تانوں پسند ہے اوہی اج تو بعد سانوں پسند ہے۔ فول وجہک شطر المسجد الحرام، اے میرے پیغمبر سونیا بیت اللہ وال منہ کر کے نماز پڑھنا چاہتے ہو تے کوئی گل نہیں، اج تو بعد اساں بیت اللہ نو ہی تہاڈا قبلہ بنا دیتا ہے۔ کڈا سونا چہرہ ہے، کسے دا چہرہ سونا ہوئے ماں شوق نال ویندی ہے، کسے دا چہرہ سونا ہوئے باپ شوق نال ویندا ہے، کسے دا چہرہ نانکے دادکے شوق نال ویندے نے، کسے خطیب دا چہرہ مقتدی شوق نال ویندے نے، کسے مقتدی دا چہرہ خطیب شوق نال دیکھدا ہے، کسے شاگرد دا چہرہ استاد خوشی نال شوق نال دیکھدا ہے، کسے استاد دا چہرہ شاگرد بڑی محبت نال دیکھدا ہے، پر اس چہرے دے کیا کہنے جنوں محبت نال ویندا ہے تے میرا رب ویندا ہے۔ قد نرا تقلب وجہک فی السماء، اے اعظم پیر محمد سرور، اعظم پیر محمد سرور تے رہبر کل جہانا، سونا نام تے سونی خصلت تے نبیاں وچ یگانا، خیر الناس محمد عربی تے شہر مدینے والا، جس نے
مشرق مغرب تائیں تے کیتا ہے نور اجالا لیندے چڑھ دے دکھن پربت وہ ٹوٹ لو سارا ایسا مول نہ دسے کدرے تے سونا نبی سوارا نہ سنیا نہ ڈٹھا ہرگز نہ سنیا نہ ڈٹھا ہرگز مثل محمد کوئی اسے نبی محمد اوپر ختم شریعت ہوئی حسب و سونا نسب و سونا سونا آنو شانو او عقلوں سونا تے شکلوں سونا تے سونا کل جہانوں اللہ اکبر اللہ ایسے سونے نبی دا سانو سارے انو تابعہ دار بنائے اللہ اکبر کتنے سونے نے میرے پیغمبر کتنے حسین نے اللہ اکبر آؤ ذرا میں سونے پیغمبر دا حسن سب تو پہلے سناواں جبریل دی زبانی سناواں جبریل کی کہندا ہے قلب تو مشارق الارض و مغاربہا قلب تو مشارق الارض و مغاربہا ما رأیت اجمل احسن اکرم من محمد صلی اللہ علیہ وسلم کی کہندا جبریل قلب تو مشارق الارض و مغاربہا جبریل کہندا میں زمین دا مشرق بھی پھریا میں مغرب بھی پھریا میں بڑے بڑے متقین دیکھے بڑے صالحین دیکھے قانتین دیکھے صادقین و صابرین دیکھے خاشعین و مسلمین دیکھے بڑے بڑے حسین نازنین دل نشین تے معجبین دیکھے ایتھوں تک کہ بڑے بڑے انبیاء و مرسلین دیکھے پر ما رأیت اجمل من محمد میں سونے نالوں تے سونی شے اج تک زمین تے ویکھی کوئی نہیں جبریل کہے میں لیندے چڑھ دے جبریل کہے میں لیندے چڑھ دے تے ٹونڈیا جگت رسیلا محمد جیا نہ سونا کوئی نہ ہاشم جیا قبیلہ کیوں بھی کچھ شک ہے جبریل نے سارے ہی ویکھے آدم ویکھے نوح ویکھے ابراہیم ویکھے اسماعیل ویکھے یوسف ویکھے یعقوب ویکھے داؤد ویکھے سلیمان ویکھے شعیب ویکھے ہود ویکھے لوط ویکھے موسیٰ ویکھے عیسیٰ ویکھے فرمایا مینوں ایڈا سونا لگا ہی کوئی ایڈی سونی صورت ایڈی سونی سیرت والا میں تے آج تک ویکھے ہی کوئی نہیں اللہ اکبر آؤ ذرا اے تے سیدنا حضرت جناب جبریل علیہ السلام دی زبان ہے میں توانو پیغمبر دے اصحاب تے اظہار خیال سناواں اللہ اکبر کبیرہ اس صحابی دا ذکر میں تواڈے سامنے کرن لگا جس صحابی نے 10 سال میرے نبی سونے دیاں خدمتاں کیتیاں نے نام انس بن مالک ہے رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں 10 سال تک سونے نبی دی خدمت کریا میں بڑیاں قسم دا ریشم ویکھے آئے میں تھوڑا جا نرم ریشم بھی دیکھے آئے میں کھردرا ریشم بھی دیکھے آئے میں تھوڑا
थोड़ा जा होर नरम रेशम भी देखिया है, मैं दीबाज भी वेख्या है। फरमांदे ने एडा नरम ते कोई दीबाज ते कोई रेशम भी नहीं वेख्या जिड्डी कूली सोने नबी दे हथ दी तली वेखी। सदके जां जिन्हां सोने नूं वेख्या है, उन्हां दियां अखां तो सारे जहान दियां सोहणियां सोहणियां अखां कुर्बान, उन्हां बसारतां तो जिन्हां अखां विच बसारत भी सी ते नूरे बसीरत भी सी। अल्लाह अकबर। बस सोने नबी नूं वेख्या है, होर किसी शै नूं वेखण दी लोड़ रह गई। ये तो हजरत अनस बिन मालिक ने रजी अल्लाह तआला अन्हु, आओ जरा मैं सोने पैगंबर दे एक होर सहाबी दी गल करां। ये केड़े सहाबी मेरे पैगंबर सोने दे? ये हजरत अबू हुरैरा रजी अल्लाह तआला अन्हु ने फरमांदे ने, मैं ते सोने पैगंबर दा हुस्न इंज करके समझना जिवें सोने नबी दे चेहरे अनवर दे अंदर सूरज गर्दिश कर रहा है। उम्मे माबद का वाकया सुनिया पिछले तो पिछले जुमे। अल्लाह अकबर। जदों दुध शुद्ध चोया मेरे मुस्तफा अपने राह ते रवाना हो गया सफ़र ते रात शाम का वेड़ा होया ते बकरियां चरा के ते उस उम्मे माबद का खामद अबू माबद घर वापस आया ते आउंदे ही कहंदा नहीं उम्मे माबद लगदा है इत्थे कोई आया सी। और सोना नबी लंघ जाए ते पता ना लगे किवें हो सकदा है। ओए अब्दुल्ला दा चन दुखियां दा सजन जिथों लंघदा गया रंग लांदा गया। अब्दुल्ला दा चन दुखियां दा सजन वो जिथों लंघदा गया रंग। ते अज दा मौलवी जिथों लंघदा गया अग की आंदे नाले तकरीर की, नाले पिंड वाले लड़ा दिता, नाले पेट गर्म किया, नाले मुट्ठी गर्म की। घर आके आंदा क्यों फिर काम करके आया ना अपना। पर मेरा पीर सोना अब्दुल्ला दा चन दुखियां दा सजन वो जिथों लंघदा गया रंग लांदा गया। ओए लाए ला दी छुरी जिस दिल ते फिरी वो पत्थरां दे खुदा बनवांदा गया। ओ जेड़े दिन रात पापी सतांदे रहे गंडे रावां दे विच जो विछांदे रहे ओना फड़ फड़ सहाबी बनांदा गया। ओना फड़ फड़ सहाबी बनांदा गया जिथों लंघदा गया रंग। अल्लाह ताबियादारी तौफीक अता फरमाए। अल्लाह अकबर। ये जनाबे हजरत मैं उम्मे माबद दे खामद अबू माबद दा तुहाडे सामने जिक्र खैर कर रहा। घर आउंदे ही आंदा लगदा है अज कोई आया सी। आखे आहो कौन? मैं ना ते पूछया ही नहीं, शक्लां ही एडियां सोहणियां सन, मैं ते चेहरे ही वेंदी रही हाँ, नाम पूछना याद रहा ही नहीं। अल्लाह अकबर कबीरा। अच्छा जे ना नहीं ते फिर चेहरा ही दस किवेंदा है। मेरा खतीबे मिल्लत, मेरा हजरतुल अल्लाम, मेरा खतीबे अरबो अजम, मेरा शहीदे मिल्लत हजरत अल्लामा एहसान ज़हीर रहमतुल्लाह अलैह अपनियां तकरीरां दे अंदर फरमाया करदे सन, मैं सारियां किताबां दा मुतालिया कीता है, मैं जमाले मुस्तफा नूं बड़ा पढ़िया ते वेखिया है, पर जिवें दा सोने दा जमाल उम्मे माबद ने बयान कर दिता है मेरा खतीबे मिल्लत कहंदा इंज दा किसे बयान कीता ही नहीं। अल्लाह करोड़ां बल्कि बेशुमार रहमतां नाज़िल फरमाए। अच्छा उम्मे माबद कोई ओदा कद काठ को हुलिया को चेहरा को हुसन को जमाल आंदी है की दसा।
اللہ اکبر کبیرہ اس سونے دی گردن ایک سی جویں چاندی دی سرائی ہوندی ہے سونے دیاں زلفاں موڈے کج دیاں سن او دی داڑھی کڑی سی تے لمبی سینہ کج دی سی داندے انج سن جویں چمبے دیاں کلیاں ہوندیاں نے اللہ اکبر کبیرہ اس سونے دا وہ سونا جیڑا ہے وہ جسم نہ زیادہ موٹا سی نہ زیادہ پتلا سی قد دا نہ زیادہ لمبا سی تے نہ بہتا مدرا سی وے ابو معبد میں تینوں کی دساں جدو چپ کر کے بیٹھا سی سونا ادوں بھی بڑا ہی باوقار لگدا سی تے جدو بولدا سی پھر موتی رولدا سی ابو معبد کہندا نہیں میں معبد کولئے نہیں جس سونے دا ذکر کر رہی ہے مینوں لگدا ہے جویں مکے والا محمد ہی کتوں لنگ گیا ہے اللہ اکبر گیا کدھر ہے دسیا جی فلانی فلانی جگہ وال گئے نے سیرت نگار لکھدے نے پیچھا کیتا ابو معبد نے سونے نبی دا ہائے او جدا پاک نبی دے نال پیار ہو گیا او دا پیچھے پیچھے چلنا وہار ہو گیا اللہ اکبر پیچھا کیتا میرے مصطفیٰ دا تیز سواری دوڑائی اخیر میرے مصطفیٰ نو لب لیا سونے دے ہاتھ تے بیعت کیتی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا اللہ اکبر اے جے حسن اے جے سونے دا جمال تے جے میں گل کراں اپنی اماں عائشہ دی رضی اللہ تعالی ہاں میرے پیغمبر سونے فرماندے نے میں گھر آیا مسجد وچوں تے آ کے تے میں بیٹھ کے نا زمین تے تو اپنی جُتی سلائی کرن دی کوشش کر رہے ہیں صدقے جان سونے تو اسی تے نائی وکھرے رکھے نے تے درزی وکھرے رکھے نے تے موچی وکھرے رکھے نے دودھی وکھرے رکھے نے پتہ نہیں کی وکھرا رکھیا ہے اللہ اکبر اما عائشہ فرمانیاں نے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جُتی دا ٹانکا اکھڑ جاندا سونا آپے بکریاں دا دودھ سونا آپے چو لیندا جھاڑو گھر وچ سونا آپے دے لیندا میں صدقے جاں سونے آپ فرماندے نے گھر آ کے میں بیٹھا جُتی اپنی سلائی کر رہا تے متھے تے پسینہ ہائے پسینہ بھی برکت والا پسینہ بھی تے سینہ بھی تے مدینہ بھی اللہ اکبر چہرے تو پسینہ گر رہا ہے تے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا نالے میرے پیغمبر سونے دا پسینہ متھے تو صاف کر دیاں نے تے نال فرماندیاں نے میں صدقے جاواں میرا خامد کڈا سونا ہے میرا سر دا سائیں کڈا پیارا ہے اللہ اکبر کبیرہ فرماندیاں نے انج لگدا ہے کہ جویں بجلی چمک اٹھی ہے اللہ اکبر ایک روایت چاندیاں نے انج لگدا ہے جویں 14ویں رات دا چند چمک اٹھیا ہے میرے پیغمبر سونے نے اپنی بیوی دی زبانوں جدو اپنی تعریف سنی میرے پیغمبر خوش ہو گئے احادیث والے لکھ دینے سونے پیغمبر نے اٹھ کے اپنی بیوی عائشہ دے متھے دا بوسہ لے لیا ہے اللہ اکبر ایک اور مقام تے اما عائشہ فرماندیاں نے لنا شمس وللآفاق شمس لنا شمس وللآفاق شمس وشمسی خیر من شمس السماء ان الشمس تطلع بعد فجر
वशम्सी तालिउम बादल इशाई। फरमानिया ने लना शमसुन, एक साडा सूरज है, वलिल आफाक शमसुन, एक आसमाना दा सूरज है, व शमसी खैरुम मिन शम्स समाई। फरमानिया ने जेड़ा मेरा सूरज है ना वो आसमान दे सूरज नालों चंगा है। क्यों? इन्न शम्स ततला बाद फजर, आसमान दा सूरज ते फजर तो बाद तलू होंदा है ना, ते रात पैंदी है ते कायनात जुल्मत कदा बन जाती है, अंधेर कदा बन जाती है। पर जेड़ा मेरा सूरज है वह शमसी तालिउम बादल इशाई, मेरा सूरज रात नूं चढ़दा है ते फिर चढ़िया ही रहिंदा, ये डुबदा ही नहीं। अल्लाहु अकबर। एक होर मकाम ते अम्मी ऐशा सिद्दीका, सुन लो भैनों सुन लो, साढ़े तुहाडे वास्ते सबक है। तुसी भी खामदां वालियां हो और खामद दी तारीफ करना मेरे नबी सोने दियां बीवियां दी सुन्नत। खामद दी तारीफ करना ओदे वास्ते ना करया करो, सोने नबी दियां बीवियां अपनियां मावां दी सुन्नत समझ के ही कर लिया करो। मेरे नबी सोने अपनियां बीवियां दी तारीफ की, बीवियां सोने नबी दी आप तारीफ की। इत्थे तारीफ वाला रवाज ही कोई नहीं। अल्लाह अकबर। ए देखो पुछण वालियां पुछदियां ने, अम्मा जी सानू ए ते दसो मिस्र दा यूसुफ सोना है कि साडे मुस्तफा सोने ने? ते अम्मा जी रजी अल्लाह तआला अन्हा की कहदियां ने, पुछण वालियो पुछण वालियो नी भोलियो, आओ मैं दसां फर्क की है मिस्र दे यूसुफ नू मिस्र दियां औरतां वेखिया ते हाथ कढ लै, जे वेख लैंदियां मेरे यूसुफ नू, मेरे सोने नबी नू अम्मा ने प्यार नाल मेरा यूसुफ आख्या, प्यार नाल की आख्या? मेरा यूसुफ। जे वेख लैंदियां मेरे यूसुफ नू ते अपने दिल ते जिगर कढ के अपने हाथां ते रख लैंदियां। खालिद मुजाहिद साहब पत्तो की वाले आंदे ने ना, कुड़ियां हैरत नाल कहंदियां सन अंसार मदीना दियां, नी तेरे सिर दा ऐशानी सरदार बड़ा सोना। अल्लाह अकबर। ये अम्मी ऐशा सिद्दीका ने रजी अल्लाह तआला अन्हा। आओ हुण दरबारे रिसालत दे नामी गिरामी शायर नाल मुलाकात करी। ये कौन ने? हज़रत हसन बिन साबित। ते ज़रा मंजर मैं थोड़ा जिहा तुहानूं हज़रत हसन दे जो कमेंट्स ने, इजहार ख्याल ने, वो सुनान तो पहले मैं थोड़ी जी मंजर कशी ज़रा करना चाहना। किसे दसिया सोहणिया जिहड़ा तुहाडा सहाबी हसन है ना, वो तुहाडी शान च बड़े बड़े सोहने शेर लिखदा ते पढ़दा। हाँ हाँ, मालूम होंदा है इस्लाम विच शेर व शायरी नजायज़ नहीं। अल्लाह जुल जलाल अपने पैगंबर नूं कहंदे ने, ऐ मेरे पैगंबर वमा अल्लमनाहु शेरा, सूरह यासीन, वमा अल्लमनाहु शेरा वमा यंबगी ला। ऐ मेरे पैगंबर असां तुहानूं शेर नहीं सिखाए ते ना ये तुहाडी शयाने शान ने। एक पासे अल्लाह ये कहंदा है कि सोहणिया तुहाडी शयाने शान नहीं शेर पढ़ना, लेकिन दूसरे पासे मेरे पैगंबर आप अपने सहाबा नूं बुला के शेर सुनिया करते। मालूम होंदा है शेर पैगंबर सोने ने पढ़ना पसंद नहीं किया, लेकिन सुनना पसंद किया। सुनना पसंद। साढ़े पुराने आलमे दीन फौत हो गए ने, अल्लाह ताला उन्हां ते अपनियां रहमतां नाज़िल फरमाए, लेकिन मैं उन्हां दा फलसफा नहीं समझ सकिया। उन्हां दे बारे लोग दसदे ने कि कोई शेर पढ़दा सी ना, वड्डा खतीब भी कोई हुंदा सी ते उहनूं पिछे कर देंदे हुंदे सन, अगों स्पीकर दे पिछे कर देंदे सन।
بہرحال انہوں کا اپنا موقف ہے، ظاہری گل ہے عالم دین نے کوئی نہ کوئی دلیل رکھتے ہون گے، اللہ انہوں تے رحمت فرمائے، لیکن اینا تشدد بھابیو چنگا، ایڈا تشدد چنگا نہیں ہوندا۔ اللہ اکبر۔ صحابیاں دسیا سونے حسان بڑے سونے تہاڈی شان شعر لکھدا ہے، فرمایا انہوں بلاؤ، حسان نو بلایا، میرے نبی سونے فرمایا حسان میرے ممبر تے بہ جا، حسان میرے ممبر تے بہ جا۔ معلوم ہوندا ہے نعت پڑھن والے نو تے سونے نے آپ اعزاز عطا کیتا ہے۔ نعت پڑھن والے نو اسی نعت خان کچھ بھی نہیں سمجھتے۔ اللہ اکبر۔ نعت پڑھن والے نو میرے مصطفیٰ نے اعزاز نال نوازیا ہے، فرمایا میرے ممبر تے بہ جا، سنے تو میری شان وچ بڑے بڑے سونے شعر لکھنا ہے۔ اللہ اکبر جی یا رسول اللہ، اللہ توفیق دیندا ہے میں لکھ لینا تے پڑھ بھی لینا۔ میرے نبی سونے نے کنڈ تے ہاتھ رکھیا، نالے حسان نو آرڈر دیتا حسان پڑھ کے سنا، نالے اتے درخواست جمع کرائی، اللہم ایدہ بروح القدس، اللہم ایدہ بروح القدس، اللہ جبریل دے ذریعے میرے حسان دی مدد فرمائی۔ مطلب میرے سامنے پڑھن لگا، پڑھ دیاں چک نہ جائے، گھبرا نہ جائے، اڑ نہ جائے، اللہ جبریل دے ذریعے میرے حسان دی خصوصی مدد فرمائی۔ ہاں بھائی حسان پڑھ، کیوں بھی میں نہیں پڑھا؟ اللہ اکبر۔ فرماتے کی نے وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي، وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي، وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ، خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ، كأنك قد خلقت كما تشاء، وأحسن منك لم تركت عيني، سونیا میری آنکھ نے تیرے نالوں سونا آج تک ویکھیا ہی نہیں۔ وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ، سونیا ویندی کتھوں تیرے نالوں سونا تے آج تک کسے ماں نے جنے ہی نہیں۔ خلقت مبرأ من کل عیب، سونیا تانوں تے ہر عیب تو پاک پیدا کیتا گیا ہے۔ اگے جیڑا حسان نے اپنا اظہار خیال کیتا ہے نا، فرماندے نے کأنک قد ما تشاء، سونیا انج لگدا ہے جویں اللہ ہر شے اپنی مرضی نال بنائی، زمین بنائی اپنی مرضی نال، آسمان بنائے اپنی مرضی نال، اشجار و انہار بنائیاں تے اپنی مرضی نال، لیل و نہار بنائے تے اپنی مرضی نال، کارے بنائے اپنی مرضی نال، گورے بنائے اپنی مرضی نال، حیوانات جمادات نباتات پیدا کیتے اپنی مرضی نال، پر سونیا جدوں واریاں آئیاں تیریاں مینوں تے انج لگدا ہے جویں سونا رب تیرے کولوں پوچھدا گیا ہے، جویں تسی کہندے گئے ہو میرا رب بناندا گیا ہے۔ اللہ اکبر۔ مزمل مدثر تے پھلاں دا سیرا، سبحان نفاست دے پھلاں دا سیرا، و سبحان اللہ محمد دا چہرہ، سبحان نفاست دے پھلاں دا سیرا، و سبحان اللہ محمد دا چہرہ، سونا چہرہ قد کاٹھ بندر بناوٹ، ختم ہو گئی سونے اتے سجاوٹ، کسے ماں نے اج تک ایہو جا نہیں جنیا، جنہیں اپنی مرضی مطابق ہے
بنیا مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلاں دا منہ موڑ دتا محمد بنا کے قلم توڑ دیتا اے حسینہ جمیلاں دا واہ میرے سید الفت مینوں اج کل بڑے پسند آ رہے ہیں قاری صاحب ایک کیسٹ میرے ہتھی انہاں دی چڑھی میں بار بار سن رہا اللہ دی قسمیں اینا میں سندا ہو رہے نہیں جنیاں میرے دل چو دعاواں نکلدیاں نے اللہ ساڈے شعراء جو زندہ نے انہاں کو ہور دین دا کم لے جو فوت ہو گئے نے اللہ انہاں تے اپنیاں بے شمار رحمتاں نازل فرما اسی 5 گھنٹیاں چ او بیان نہیں کر سکتے جو انہاں 2 جملیاں چ بیان کیتا ہن مقام محمد تے شیخ سعید الفت نے ایک نظم بڑی لمبی لکھی نہ موضوع کی یہ مقام محمد آکو صلی اللہ ہو لیکن اس نظم دا جتھے اینڈ کیتا ہے آخری 2 مصرے چھوٹے چھوٹے لیکن ہٹ کر دیتی فرماندے نے مقام محمد دے کی کہنے بلے مقام محمد دے کی کہنے بلے خدائی تو اتے خدا کولوں تھلے دسو ہن سوچو اینا لفظاں چ کنی گہرائی مقام محمد دے کی کہنے بلے خدائی تو اتے خدا کولوں اللہ اکبر اللہ اپنی بے شمار رحمتہ نازل فرما تو کی فرماندے نے حسینہ جمیلاں دا منہ موڑ دتا محمد بنا کے ہائے جس قلم نال سونے دا نام لکھیا نا اللہ وہ قلم ہی پن دیتا ہے اللہ اکبر اے ہے انفرادیت اور حسن و جمال کے معاملے دے اندر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کچھ میرے پیغمبر دے صحابہ ایسے نے جنہ میرے پیغمبر سونے دی کوئی نہ کوئی واز سنی پھر اسلام قبول کیتا خود صحابہ ایسے جنہ کوئی معجزہ دیکھیا نشانی بینات دیکھیاں میرے مصطفیٰ پڑھیا پر کچھ میرے پیغمبر دے صحابی ایسے نے جنہ سونے دی کوئی نشانی نہیں ویکھی سونے دی کوئی واز تقریر نہیں سنی صرف چہرہ ہی ویکھیا تے کلمہ پڑھ لیا ہے صرف چہرہ ویکھیا ہے تے کدھرے جان جو کہ رہ ہی نہیں یہودیاں دے ایک بہت بڑے عالم دین سن انہاں دا نام ہے عبداللہ بن سلام بعد مسلمان ہو گئے نے رضی اللہ تعالی عنہ دے رہن والے سن تے میرے پاک پیغمبر جدوں مکے و مدینے ہجرت کر کے آئے مدینے پہنچن تو پہلے 7 دن قباء بستی دے اندر میرے نبی قیام فرمایا مشہوری سنی عبداللہ بن سلام نے بھئی او جن نے نبوت کا دعویٰ کیتا ہے نا محمد نامی شخص صلی اللہ علیہ وسلم او مدینے آن والا ہے پر اجے آیا نہیں اجے قباء بستی دے اندر قیام پذیر نے دل دے اندر سوچیا میں کچھ سوال کرنے نے ایسی تے عالم نا پاویں یہودی سی پر یہودیاں دا بہت بڑا عالم سی عبداللہ بن سلام میں اس نبی نبوت دے دعویٰ کرن والے محمد کولوں کچھ سوال کرنے نے جے تے انہاں میرے سوالاں دا جواب صحیح دے دیتا تے پھر میں اس سونے دا کلمہ پڑھ لانگا تے اللہ دا شکر کرانگا کہ مینوں اللہ نے کسے نبی دا زمانہ عطا کر دیتا ہے تے جے انہوں میرے سوالاں دا جواب نہ آیا تے نعوذ باللہ پھر او دے خلاف پراپوگنڈا کر کے انہوں ناکام کرن دی کوشش کرانگا اپنے ذہن دے اندر سوال سوچے ہوئے نے میرے نبی سونے قباء بستی دے اندر تشریف لے آئے اے عبداللہ بن سلام قباء بستی دے اندر گیا کہندا چند ساتھیاں نو لے کے سونے پیغمبر تشریف فرمانے تے انہاں نو تبلیغ فرمانے
فرما رہے ہیں, انہوں تقریر سنا رہے ہیں, انہوں درس دے رہے ہیں. اور کی فرماندے نے ایھا الناس, میرے نبی دی دعوت ذرا تسی ویکھو کنی عالمگیر دعوت ہے. یہ نہیں آکھیا یا ایھا الذین آمنو, اے ایمان والے ہو, نہ اے نہیں آکھیا اے میرے صحابیو, اے قبا بستی والے ہو, نہ آکھیا یا ایھا الناس. اج بھاویں تھوڑے لوکی سامنے بیٹھے نے پر ایک ویلا آنا ہے اس دعوت نے ساری انسانیت تک جانا ہے. یا ایھا الناس, اے لوگو افشوا السلام, سلام عام کر دیو. کی عام کر دیو؟ السلام اسی کی عام کیتا ہے؟ گڈ مارننگ. کی عام کیتا ہے؟ گڈ مارننگ. تے منہ دند کوئی نہیں دیاندا ہیلو, فون چکدیاں کی آندا؟ اچھا سر جی تشریف فرما نے, ایوب صاحب اللہ علم عمل عمر برکت فرمائے. ہیل جڑا لفظ ہے نا, ہیل HELL, ہیل انگلش دا لفظ ہے. یہ انگلش چاہتے ہیں جہنم. کی خیال ہے؟ تے فون چکدیاں سار تسی آندے ہو ہیلو. چلو پتہ نہیں مطلب اس لفظ دا کی ہے یا کی نہیں, لیکن ادھرلے پاسے کو کڑی رڑدی تے ہے نا. وہ کتے دا مطلب یہی نہ بن جائے دوزخی ہو. اللہ اکبر. اس واسطے نہ آکھیا کرو. کی آندے ایک کوڑا کوٹ کر لو, اللہ توفیق عطا فرمائے. فون چکدیاں سار کی آکھو, کی آکھو السلام علیکم. اللہ اکبر. میرے نبی سونے نے فرمایا افشوا السلام, سلام عام کر دیو. عبداللہ بن سلام سن رہے نے, نام عبداللہ بن سلام ہے, سونا نبی نبی اسلام ہے, تے دعوت دے رہے نے سلام دی. افشوا السلام, سلام عام کر دیو. وَأَطْعِمُوا الطَّعَامَ, یہ کی ترجمہ ہے؟ تسی کرو. کی ترجمہ ہے؟ اور میں کراں تے کتے فتوی نہ لگ جائے. اطعموا الطعام, ایک دوجے دا کھانا شانا پکا لیا کرو. جی آج ساڈے گھر تہاڈی دعوت ہے جناب. مولوی صاحب, حضرت صاحب, حافظ صاحب, قاری صاحب, شیخ صاحب, نمازی صاحب, حاجی صاحب, غریب صاحب. غریباں دی نہیں اساں کرنی ہوندی, اساں سیٹھاں دی کرنی ہوندی. فلاں صاحب اج مغرب دی نماز پڑھ لیے, آؤ پھر اج کھانا میرے ہلوں کھا لو, اج میرے ہلوں کھا لو. مولوی صاحب اج فلانے ہلوں, قاری صاحب اج فلانے ہلوں. تے کسے ویلے ساری جماعت رل کے قاری ہوراں دے گھر وڑ جائے گا. مولوی صاحب دے گھر بھی مولوی صاحب تے پھر بہانا لبدے نا, مسیتے کو پرونا آ جائے نا, پرونا تے سپیکر مسجد دا کھول لین گے, اعلان کرن گے حضرات مسجد وچ ایک مہمان آیا ہے, روٹی گھل دیو ایک بندے دی. بندہ پوچھے تیرے گھر کالی کیڑی پئی ہے, کیوں نہیں دیندا؟ کیوں بھائی مولوی صاحب کیوں نہیں اپنے گھروں کھواندے؟ میں دساں, وہ اس واسطے نہیں کھواندے کہ جے اے دی آئی تے پھر میری تے وٹ تے پئی. اللہ اکبر. اللہ علم دے نال نال جذبہ سخاوت بھی عطا فرمائے, اللہ دل بھی کھلا بڑھائے. فرمایا افشوا السلام,
सलाम आम कर दियो। व अतिमुत्ताम, रोटी शोटी खुआया करो, खाना शाना पकाया करो, दावतां करया करो। तीसरे नंबर पे फरमाया वासिलुल अरहाम, रिश्तेदारियां जोड़ के रखिया करो। वसल्लु बिल्लैल वन्नासु नियाम, जदों लोग सुते होण तुसी उठ के नमाज़ां पढ़िया करो। रात वेले लोगी सुते हो तुसी उठ के रब नू मनाया करो। ए चार काम करया करो। सलाम आम कर दियो, दावतां पकाया करो, रिश्तेदारियां जोड़िया करो। रात नू सारे लोगी सुते हो तुसी मुसल्ले दे सवार बन जाया करो। चार काम करोगे ते होवेगा की तदखुलुल जन्नत बिसलाम, जन्नत विच सलामती नाल दाखिल हो जाओगे। हाँ, अब्दुल्ला बिन सलाम आंदे ने एक तो सोने की ये दावत सुनी, तो दावत सुनन तो पहले ही वड़दे ही अंदर किसी मकान सोने का चेहरा वेख लिया। फरमांदे ने सवाल करन दा मैनू चेता ही कोई ना रहा, चेहरा ही वेख्या, दिल ने गवाही दे दी अब्दुल्ला एडे सोहने चेहरे वाला बंदा झूठा नहीं हो सकता। अल्लाह अकबर को साडे चेहरिਆਂ ਨੂੰ ਵੇਖ के गवाही देंदा। अज लोकी की आंदे ने, बस जो आंदे ने अल्लाह ही माफ़ करे। मैं छोटा जिहा सैंपल तुहाडे सामने रखन लगा। लोकी आंदे ने लम्मियां दाड़ियां वाले बहुते खोचल हुंदे ने, लम्मियां दाड़ियां वाले बहुते खोचल हुंदे ने। यार किरदार तेरा है, बदनाम सोने की सुन्नत हो गई। कोई अपने किरदार ते गौर कर। दाड़ियां वालो मेरा मतलब ये नहीं कि हुण मना छड़ो, रखी रखो, जे लम्मी है तो होर लम्मी करो, पर किरदार सोना बनाओ, अखलाक सोना बनाओ, आमाल सोने बनाओ, अफआल सोने बनाओ। अल्लाह तौफीक अता फरमाए। हाँ हाँ, फरमाते ने चेहरा वेख के मेरे दिल ने गवाही दे दी। अच्छा, सोने नबी की खिदमत आया। मैं क्या यार रसूल अल्लाह तुहाडा मैं कलमा पढ़ना है, पर तुसी ना एक मेरी डिमांड ज़रा पूरी कर दिओ। ए मेरे कबीले के जिन्ने यहूदी बैठे ने ना, इन्हां नूं ज़रा बुला के पुछो कि अब्दुल्ला बिन सलाम तुहाडे विच कैसा बंदा है। मेरे पैगंबर सोने ने यहूदियां नूं बुलाया है। अब्दुल्ला बिन सलाम कहंदे ने मैं किसी दीवार दे ओले छुप गया, दीवार ओले छुप गया। मेरे नबी ने मेरे कबीले दे यहूदियां नूं बुलाया। ओए यहूदियों दसो अब्दुल्ला बिन सलाम तुहाडे विच कैसा बंदा है जी? क्या ही बात है, ये भी बड़ा आला है, एदा अब्बा भी बड़ा चंगा सी, एदा दादा भी बड़ा इज्जतां वाला सी, एदे सारा खानदान ही बड़ा अजीम शान खानदान है। अब्दुल्ला बिन सलाम किसी छोटे खानदान दा बंदा नहीं, बल्कि बड़े अजीम खानदान दा चश्मो चरागे, बड़ा चंगा है, बड़िया इज्जत वाला है। अब्दुल्ला बिन सलाम ने दीवार ओले लुकिया लुकिया उच्ची आवाज नाल पढ़िया, शहादो अल्लाह इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लहू व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। ओ यहूदी जेड़े आंदे सन ये भी बड़ा चंगा, एदा अब्बा भी बड़ा चंगा, एदा दादा भी बड़ा ही चंगा। जदों कलमा पढ़िया ते आंदे ने एदे नाल दा चवल असां कोई वेखिया ही नहीं। नऊज़ बिल्ला सुम्मा नऊज़ बिल्ला। ये भी इंजदा, एदा प्यो भी इंजदा, एदा दादा भी इंजदा, ये पूरा खानदान ही इंजदा। ए जे यहूदी कौन? ए जे यहूदी ते इन्हां दे नाल ही रलदा मिलदा मूदी। की आंदे? यहूदी भी ते मूदी भी।
अल्लाह इन्हां दे ज़ालिमां दे शर तो सानू बचाए। अल्लाह इन्हां तो साडी सरजमीन नू पाक ही कर दे। अल्लाह जिवें मक्के मदीने नू सोहणे नबी दी दुआ नाल यहूदियां तो पाक कीता ही ना, असीं तेरे कोलों दुआ करने इस दुनिया नू यहूदी ते मूदी तो पाक कर दे। अल्लाह अकबर। तो ये अब्दुल्ला बिन सलाम वो अजीम सहाबी बन गए कि जिन्ना सोने नबी का चेहरा वेख्या। अल्लाह अकबर कबीरा। मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मदीने दे एक बाजार दे अंदर खड़े होए ने। एक काफले वाले कोलों दी गुजरे। इन्हां काफले वालियां दे कोल एक बड़ा सोहना ते प्यारा ऊंट है। अरब दे अंदर ऊंट दी बड़ी अहमियत समझी जाती है, जिवें साडे कार की अहमियत है, जिवें साडे पुजारो की अहमियत है, जिवें साडे एवरी ते कैरी डब्बे की अहमियत है, इवें उन्हां दे हाँ ऊंट की अहमियत पहला भी हुंदी सी, हुण भी किसी हद तक होवेगी। अल्लाह अकबर कबीरा। इन्हां काफले वालियां कोल एक ऊंट है। मेरे नबी सोहणे नूं बड़ा पसंद आ गया है। आप फरमाते ने ऊंट मैनू दे दिओ, तुसी इत्थे ही खलोवो ते मैं तुहानू इहदी कीमत अदा कर देना। ऊंट का सौदा हो गया बई ए तुसी ऊंट लै जाओ, इहदे बदले तुसी इन्ने मन इन्ने किलो खजूरां सानू दे दिया। और मदीना अज भी खजूरां दी सरजमीन है। इन्नियां खजूरां तुसी सानू दे दिया जे कीमतन ते ऊंट लै जाओ। मेरे पैगंबर सोहने ऊंट की नकेल फड़ी अपने घर तशरीफ लै गए। हुण एक दूजे को पुछते ने मरने देख दे दिता जे, कोई ना पता भी पूछया जे, देखते बैठे हो नाम ही पूछ लिया जे, नाम ही पूछया जे, को एड्रैस वो केड़े कबीले का केड़े खानदान का को पूछया जे। एक दूजे ने तू पूछया? नहीं मैं तो नहीं पूछया। अच्छा तू भी नहीं पूछया? नहीं मैं भी नहीं पूछया। यार मैनू तो याद ही नहीं रहा, मैं भी कोई नहीं पूछया। अल्लाह अकबर। आंदे होणगे ले लो हुण पैसे। वो ऊंट लैके टुर गया जे ते ले लो पैसे। एक दूसरे नाल लड़ाई कर रहे ने। इस काफले दे अंदर एक बीबी हौदज विच बैठी हुई है। अल्लाह अकबर। ओ बोली ते कहंदी है वे क्यों लड़दे हो? मैनू पक्का यकीन है बंदा तुहाडे पैसे जरूर दे के जाएगा। वे क्यों लड़दे हो? ये बंदा तुहाडे पैसे बोलो। एक कदम होर माई ने अगे चुकया, जे इन्ने ना दिते ते मैं दे देंगी। हाय सुभान अल्लाह। मैं सदके सोने नबी तो ये जरूर तुहाडे पैसे देगा, जे ना दिते उसनू ते मैं दे देंगी। आंदे ने माई तू इनू जाननी है, तेनू एदा पता है? अखे मैं किथों पता लेना है, मैं तो तुहाडे नाल आई हाँ, मेरा इहदे नाल ताल्लुक वास्ता की है? बीबी फिर एडी डाडी गारंटी क्यों दे रही है? आंदी है तुसी ओहदे नाल सौदा कर रहे सो ते मैं ओहदा चेहरा वेख रही सां। तुसी ओहदे नाल सौदा कर रहे सो ते मैं की कर रही सां? अल्लाह सानू भी विखा दे। सोना नबी दा चेहरा चौदवीं दे चंद वांगो, कालियां जुल्फां लटकन रेशमी कमंद वांगो। सोना नबी दा चेहरा चौदवीं दे चंद वांगो, कालियां जुल्फां लटकन रेशमी कमंद वांगो। मूसी मिठास वाला आसियां दी आस वाला, हुस्न दी प्यास वाला शरबत सी खंड वांगो।
سونے نبی دا چہرہ چودھویں دے چند وانگوں کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں لباں سی کٹائیاں ہویاں نالی ملائیاں ہویاں اج کی آندا مچھ نہیں تے کچھ نہیں مچھ نہیں تے اور تیرا ایمان ہی اندروں کچھ نہیں لباں سی کٹائیاں ہویاں نالی ملائیاں ہویاں لمی تے پاری داڑی دادے پابند وانگو سونے نبی دا چہرہ چودھویں دے چند وانگوں اللہ اکبر کبیرہ نک تلوار سونا رخسار گلنار سونا رب نے ورفانا دتا رتبہ بلند وانگو سونے نبی دا چہرہ چودھویں دے چند وانگوں کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں حیا دیاں کانا دوویں کوئی اوپر کمانا دوویں دیوڑی بغیر متھا دند سی کھنڈ وانگو صاف بلوری سینہ صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینہ صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینہ تائیوں سمسام لبے چیز پسند وانگو سونے نبی دا چہرہ چودھویں دے چند وانگوں کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں وے ناظرو او تہاڈے پیسے ضرور دے کے جائے گا جے اونے نہ دتے تے میں دے دیاں گی انہاں گلاں وچ ہی وقت گزر رہا ہے ادھروں ایک صحابی آیا ہے دو صحابی آئے نے دوواں نے کھجوراں دے دو ٹوکرے سر تے اٹھائے ہوئے نے انہاں یہودیاں دے کول آ گئے اللہ اکبر کبیرہ قافلے والیاں دے کول آ گئے آ کے آندے نے اے کھجوراں سونے نبی نے کلیاں نے پہلا ایک ٹوکرا سونے تہاڈی مہمان نوازی واسطے کلیا ہے تے دوسرا ٹوکرا اس اونٹ دی قیمت بھیجی ہے اے پہلا کو کھاؤ پیو روٹی شوٹی ناشتہ نوشتہ کرو اور باقی دیاں اس اونٹ دی قیمت کھجوراں لے جاؤ وہ آندے نے ناشتے دی تے گل بعد دی سی اساں سوچیا ایڈے اخلاق والا سانو اساں او دا نا نہیں پوچھیا پھر بھی او سونے نے ساڈی مہمان نوازی بھی کیتی قیمت بھی دیتی اس سونے دیاں زیارتاں تو بغیر نہیں جانا چاہیے سارے دے سارے میرے سونے نبی دی خدمت جو ہے کلمہ پڑھیا تے مسلمان ہو یہ ہے چہرہ مصطفیٰ یہ ہے جمال مصطفیٰ یہ ہے حسن مصطفیٰ اللہ اکبر رخ مصطفیٰ ہے وہ آئینہ کہ کوئی ایسا دوسرا آئینہ نہ کسی کے حسن خیال میں اور نہ دکان آئینہ ساز میں اللہ ذوالجلال والاکرام سانو سونے دا تابعدار بنائے سونے دی شکل ورگی اللہ ساڈی بھی شکل تسی آکھو گے لو اسی اوویں دے ہو سکنے ہیں اوے ہون دی کوشش تے کرو نہیں تسی اونج دے ہو چلے اللہ فرماندے نے میں سونا تانوں بطور رول ماڈل عطا فرمایا ہے اوویں دے ہو تے صحیح اللہ اکبر او سونے دیاں جو شاناں نے او ہی رہن گیاں اللہ ذوالجلال والاکرام عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب